بابا اشارہ کر کے کہنے لگا زمین تے آجا، زمین تے آجا۔ اللہ دے نبی فرماتے نے بابے دا اشارہ ہویا، پتھر دا ٹکڑا زمین تے آگے گھوڑا بن گیا۔ عرض کردہ نبی اللہ بیجو سواری آگئی ہے۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں نے بہنا تے بھول گیا، فرماتے نے بابا میں نبی تو ولی ہے۔ 10 کنیا کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی، کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی۔ 10 کنیا کی بات کر بیٹھا ہے، بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا ہے۔ جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ رمضان شریف آگے جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے انہاں آج جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے۔ ہون کا میں تھے رکھے جو بھائی جڑا جڑا بیلی ہاتھ نہیں نہ چکتا نال دا بیلی پھاڑ کے چکے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجیدی میں 4 آیتیں پڑھی ہیں، انہاں 4 آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تو کدھر فرمایا اَنِشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ۔ اپنی عبادت دے بعد اللہ نے ماں پیاں دا نام رکھے فرمایا میری عبادت دے بعد جڑا اہم کرنا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ہے۔ ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا سب بنی اسرائیل کو لو وعدہ لیا لا تعبدون الا اللہ، اللہ دے علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وَبِالْوَالِدَيْنِ احسانات ماں پیاں تے احسان کرے آجے۔ آؤ پہلے میں تو عرض کران کہ جنہیں بنی اسرائیل چ ماں پیاں دا ادب تے احترام کیتا اللہ نے انہوں نے کی مرتبے دیتے۔ پھر میں تو انہوں دساں جنہیں کملی والے دی امت چ ماں پیاں دا ادب کر دے رہے اللہ نے انہوں نے کیسے مرتبے عطا کیتے۔ اچھا بولو اچھا سبحان اللہ۔ آجے میں مرید والا جی توڑے علاقے مرید والے بھی جانا ہے آجے تو میں نہیں سبحان اللہ دیو میرا اتھے تک گزارا ہو جاوے۔ علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے نے ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام پیدل سفر فرما رہے، ملک انطاکیہ تو ملک شام علیہ ہجرت فرما رہے تھے، رستے جو پہاڑاں جو گزر ہویا تھے اللہ تے نبی نو تھکاوٹ ہو گئی۔ عرض کی تھی یا اللہ تیرا نبی یہاں تھک گیا سواری عطا فرما۔ اللہ نے فرمایا کہ اس پہاڑی دی اونٹ وچ چلے جو کہ میرا ولی بیٹھا ہے اُن کو جا کے سواری لے لو۔ 103 چک والے قرب و جوار تو آن والے نبی نو ولی دے بوبے جامن دی لوڑ کوئی نہیں۔ پر قرآن گوائے اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو حضرت خضر کو بھیجے۔ پتہ چلیا نبی نو ولی دے بوبے جان دی لوڑ نہیں، پر رب نبیوں نو ولیاں کو بھیج کے امتاں نو دسنا چاہتا ہے یاد رکھے ہو کدے حیاتی وچ اوکھا ویلا آ جاوے تے انہاں دے بویاں تے آیا کرو جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے ہیں۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم جدو پہاڑی دی اوٹ چ گئے تے ویکھیا درویش بیٹھا ہے اکھیاں بند تے یاد الہی پیا کر دے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم بابے دے قریب جا کے فرماما لگے السلام علیکم۔ بابے آنکھ کھول کے نبی دے چہرے والے ویکھیا تے کہنے لگا موسیٰ علیکم السلام حضور بیجو۔ آپ بیٹھ گئے تھے بابا اکھیاں بند کر کے پھر تسبیح پہ پڑھ دے۔ اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے میں خیال آیا انہوں میں پہلی بار ملیا انہوں میرا نام کنے دسے تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ
جیڑا تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا اینا کہہ کے بابے اکھیاں باندھتے پھر یاد الہی کر دے حضرت موسیٰ کلیم فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ دکھیا کہ اتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں لے آکے دے گا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا میں جتھو مرضی لے آکے دے ماں انہاں کہہ کے بابے پھر اکھیاں باندھے یاد الہی پیا کر دے حضرت موسیٰ فرماتے نے مجھے خیال آیا اے میرے دل وچ جھاتیاں پہ مار دے انہیں اکھ کتھو لئی تائیوں میرے نبی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نہ لویخ دیو رب دے نور نہ لویخ دائے اجازت دے وہ تے پیرے باہو کو لو میں اس اکھ دا ذکر کراما سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ تے جڑا ہاتھ چکدا نہیں نا نال دا کھے سہارا کراؤ تے ہاتھ چکے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا دل دریا دریا سمندر روڈوں گئے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی ونگے مہانے طبق دلے دے اندر رب تنبو واگن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھان دل دریا سمندروں ڈونگے اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہو جانا تے بابا کہہ لگا اللہ دے نبی موسیٰ کلیم سواری آ جائے فرمایا آ جائے بابے نے ایک باری حضرت موسیٰ علیہ السلام والا بیکھا تھی ایک باری آسمان والتے فضا جو بدل دا ٹکڑا پہ اڑدا جاوے علامہ صفوری فرماتے نے بابے نے انگلی دا اشارہ بدل دا ٹکڑے نو کیتا بابا اشارہ کر کے کہنے لگا زمین تے آجا زمین تے آجا اللہ دے نبی فرماتے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تے آگے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بیجو سواری آگئی اللہ دے نبی موسیٰ فرماتے نے منو بیناتے بھول گیا فرماتے نے بابا میں نبیاں تو ولی دس کنیا کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی کنیا کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی دس کنیا کی بات کر بیٹھا ہے بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیا چیخاں نکل گئیاں عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میرے روزیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کردہ سنے جدوں میں جبان آیا تیری وڈیری دی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردہ رہا عرض کیتی سونے 20 سال ماں دی خدمت کردہ رہا جن پہلے میری ماں دایا آخری بیلا آیا اماں کہن لگی بے پتر آیا جا
ذرا جا دیوار ماں دے سینے لگ جاؤ میں رب نال دو گلاں کرنیاں نے عرض کیتی سونیا میں ماں دے سینے تے لیٹ گیا امی نے مینوں سینے لا لیا امی کہن لگی ربا میں اپنے پتر تے بڑا راضی چلی عرض کر دیا نے یا اللہ 20 سال میرا پتر میریاں خدمتاں کردا رہا ہے میں جو منگدی رہی ہاں دیندا رہا ہے میں جو کہندی رہی ہاں اے مندا رہا ہے میرے بعد کسے ماواں والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی واری کوئی دعا دینی جی میں اے میریاں مندا رہا ہے تو اے دیاں مندا اے میری امانت ہے یہ میری امانت ہے تو یہ دی امانت ہے اس کی تھی سونے آج میں ماں دے سینے تے لیٹیا تے ماں نے دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی تو بٹ ایک سنگ والے مرنا سارے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھ کسے اس کو لو جی دی ماں مر گئی اکو نکرے لاکے تے روندہ ہوئے نا تے لوگ کہندے نے انج روندہ جی میں ماں مر گئی کیونکہ روندے نکران چ بیٹھ کے انہاں جنہ دیاں ٹوٹ جاون جنہ دیاں جوندیاں ہونو او تے نہیں نا پتراں نو نکران چ بیٹھ کے روندے دیاں او نہیں روندے دیاں جنہ دیاں زندہ ہوندیاں عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو ماں دے اس میں چھوڑے والا گئے نا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما والے ماما دے کلے سا فریاد لے جاندے پر مویا والے رو رو آپے چپے متے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے سارا دن میرے آقا کعبے والے بے کے روندے رہے ادھر شام دا ویلا چچا میر حمزہ شنگاں وارے کر کے گھرے آئے نو کرونی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے کہن لگی کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندے نہیں پوچھیا کیوں روندے نہیں کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر چ کمان ماری او دا سر پاؤڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں میرے نبی نے چاچے دے بازو چھڑاوا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوتا لوگ یتیم سمجھ کے نام مار دیں آج کدے میری بھی ماں زندہ ہوتی انج کلیاں نکراں چھ بہ کے نہ روندا پر میں کی کراں آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں مویا ماواں والے رو رو آپے چپے کر جاندے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام کوہ تور تے آئے تے عرض کی تھی او ولی تے میں نبی تے میں نو دے بارگاہ چے بھیجے تے یا اللہ او بدلان دے ٹکڑے زمین تے بلا لیں دے
اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران انہیں بدل دا ٹکڑا زمین تے بلائے. فرمایا کہ بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے. فرمایا دعا میں اے بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں ماں دی دعا وال پیا ویکھدا ہاں. میں تو ماں دی دعا وال ویکھ دے. میری ملت نوجوانوں کائنات کے اندر ایسی عظیم ہستی رب نے ماں بنا کے بھیجی. ایک دن میرے آقا علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی. نماز عشاء پڑھا کے جدو حضور نے رخ انور صحابہ کے بارول کیتا نا تے حضور دی آنکھیں چنج اتھرواں دی قطار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن انج آنسو میرے ماہی دے گردن. اس صحابہ جنہاں نے کدی یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیتا. عرض کی تھی سونیا تیرے اتھرو کون ویکھے تو کیوں رو میں کملی والے آ. عرض کی تھی سونیا جے کسی غم تے دکھ دیتا ہے سانو دس کملی والے پتر تیریاں کڑلاں تو وار دے گئے کیوں رو میں کملی والے آ. میرے آقا نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں. حضور رون دے کیوں؟ فرمایا ماں یاد آ رہی ہے. فرمایا میں نے میری امی یاد آ رہی. میرے قریب نے فرمایا صحابہ جب میں محمد دا جی کر دے کہ میں تھے عشاء دی نماز پڑھدا ہوں اور مسجد نبی دے نال جڑا میرا حجرہ فرماؤ تھے میری ماں آمینہ بیٹھی ہوئے. فرمایا میں سورہ فاتحہ پڑھ چکا تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا. فرمایا جو میرا جی کردہ کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. میرے نبی دی حسرت ویکھ. فرمایا میرا دل کردہ میری ماں دی آواز آوے. اج سیٹھ برادران تے سارے آن والے ہو اج وقت ہو آگیا کہ ماں روندیاں تے باپ کر لا دے. اج ماں پتر نو آواز دے منا کہ بیٹا میری گل سن. اج پتر ماں نو بلاندے نہیں کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا. وہ جھلیا تیری ماں نے جنہیں تینوں بولنا سکھایا اج انہوں پتہ ہی نہیں. اج ماں پتر نو آواز دے تے پتر بول دے نہیں کہندے نے اج جڑی تیری ہوں ہے نا انہوں رب دے قرآن دی زبان وچ اف کہندے نے. اللہ قرآن وچ فرماتا کہ اپنی ماں نو کدھر اف نہ آکھی کدھر تیری ماں دا کلیجہ نہ پھٹ جاوے. انہوں ہوں کر کے نہ بلاوے. اج ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے. اج دے پتر جو گھوری پا کے باپ والے ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میں سارے دی گل نہیں کردا میں انہاں دی گل کرنا جنہاں دیاں ماواں روندیاں آ کے کہندیاں آسی صاحب پیر صاحب علامہ صاحب قاری صاحب مینوں تعویذ لکھ دیو. میرا پتر مینوں بلاندا نہیں. ماواں روندیاں تے باپ کرلاندے. میرے سیالکوٹ دی تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے ہیں تے تقریر کرنے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ. آپ فرما دے لوگ میرے نام نال اتنے القابات لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی. پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی. اتو سی جلسہ سنن آئیو نا 2-2:30 بجے جدو تسا گھر جانا ہے تے ویکھیا ماں جاگ دی ہوگی. ممبر رسول تے بیٹھا میری ملت نوجوانوں میں کم و بیش 22 سال گزر کے خطابت کر دیا. میں روزانہ پاکستان دے مختلف شہرہ میں جو مختلف اوقات گھر جانا ہوتا ہے. کدے رات 2 بجے کدے صبح 3 بجے کدے صبح 10 بجے. میں سردیاں دی دھنداں دے رات ایک مائی وڈیری نو گلی چو بیٹھا ویکھیا. میں رک کے پوچھا ماں جی رات نو گلی خیریت نہ بیٹھے ہو.
ਮਾਈ ਕਹਿਣ ਲੱਗੀ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਉਹ ਮੁੰਡਾ ਜੇ ਕੰਮ ਤੋਂ ਨਹੀਂ ਨਾ ਆਇਆ, ਜੇ ਕੰਮ ਤੋਂ ਨਹੀਂ ਆਇਆ, ਸਰਦੀਆਂ ਦੀ ਉਸ ਧੁੰਦ ਦੀ ਰਾਤ ਵਿੱਚ ਮਾਂ ਨੂੰ ਗਰਮ ਬਿਸਤਰ 'ਚ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆ ਰਹੀ, ਉਹ ਗਲੀ 'ਚ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਬੈਠੀ ਹੈ, ਪੁੱਤਰ ਜੇ ਕੰਮ ਤੋਂ ਨਹੀਂ ਆਇਆ। ਜਿਹੜੀ ਮਾਂ ਨੂੰ ਝਿੜਕਾ ਮਾਰ ਲੈਣਾ ਨਾ ਤੂੰ ਕਦੇ ਰਾਤ ਘਰ ਨਾ ਆਵੇਂ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਤੇਰੇ ਬਾਅਦ ਚੈਨ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਮੈਂ ਚਿੱਟੀਆਂ ਦਾੜੀਆਂ ਵਾਲੇ ਬਾਬੇ ਸੜਕਾਂ ਤੇ ਰਾਤਾਂ ਨੂੰ ਖਲੋ ਕੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਉਡੀਕਦੇ ਵੇਖੇ ਨੇ। ਮੌਲਾਨਾ ਯੂਸਫ ਸਿਆਲਕੋਟੀ ਫਰਮਾਤੇ ਨੇ ਮੈਂ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਜਾ ਕੇ ਜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖਣਾ ਤੇ ਅੰਦਰੋਂ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਵੇ ਜੂਸਬਾ ਆ ਗਿਆ ਹੈ। ਬਾਹਰ ਲੋਕ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਹਜ਼ੂਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਤੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਪਰ ਉਹ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਅਨਪੜ੍ਹ ਤੇ ਪੇਂਡੂ ਜੀ ਸਾਦੀ ਜੀ ਮਾਂ ਹੈ ਨਾ, ਉਹਨੂੰ ਤਲਫੁਜ਼ ਨਾਲ ਯੂਸਫ ਕਹਿਣਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਉਹ ਮਾਂ ਨੂੰ ਯੂਸਫਾ ਕਹਿਣਾ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਪਰ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਕਹਿੰਦੀ ਹੈ ਵੇ ਜੂਸਬਾ ਵੇ ਆ ਗਏ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਹੋਰ ਕਿਹੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਜੂਸਬਾ ਕਹਿੰਦੀ ਹੈ, ਕਲੇਜੇ ਠੰਡ ਪਾ ਦਿੰਦੀ ਹੈ। ਤੈਨੂੰ ਚੀਮਾ ਚੱਠਾ ਰਾਜਪੂਤ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਜੱਟ ਸਾਹਿਬ ਪੱਟ ਸਾਹਿਬ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਕਹਿਣ ਵਾਲੇ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਲੱਖਾਂ ਵੀ ਹੋਣ, ਪਰ ਉਹ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਪੱਪੂ ਤੇ ਮਿੱਠੂ ਕਹਿ ਕੇ ਮਾਂ ਬੁਲਾਉਂਦੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਮਾਂ ਟੁਰ ਗਈ ਨਾ ਤੇ ਰਾਤ ਨੂੰ ਸਰਾਣੇ 'ਚ ਸਿਰ ਦੇ ਕੇ ਰੋਇਆ ਕਰੇਗਾ। ਕੋਈ ਉਂਝ ਬੁਲਾਵੇ ਜਿਵੇਂ ਅੰਮੀ ਬੁਲਾਉਂਦੀ ਸੀ। ਤੇ ਜਾਓ ਜਾ ਕੇ ਈਦ ਵਾਲੇ ਦਿਨ ਵੇਖਿਆ ਜੇ ਜਦੋਂ ਸਾਰਾ ਜ਼ਮਾਨਾ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਂਦਾ ਹੁੰਦਾ ਨਾ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਟੁਰ ਗਈਆਂ ਨਾ, ਉਹ ਕਬਰਸਤਾਨ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦੇ ਹੁੰਦੇ ਥੇ। ਅੱਲਾ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇਵੇ, ਯਾਦ ਫਿਰ ਵੀ ਮਾਪੇ ਆਉਂਦੇ ਤੇ ਗਮ ਆ ਜਾਏ ਤੇ ਯਾਦ ਫਿਰ ਵੀ ਮਾਪੇ ਹੀ ਆਉਂਦੇ। ਮੇਰੀ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨੋਂ, ਮੌਲਾਨਾ ਯੂਸਫ ਸਾਹਿਬ ਦੀ ਮਾਂ ਦਾ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ ਤੇ ਆਪ ਗਲੀ 'ਚ ਦੀਵਾਰ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਰੋ ਰਹੇ। किसी गले लगा के आख्या मौलवी जी चुप कर, जो मां वडेरी टुट गई, चलो चली दा मेला है। रो के फरमाते ने मां ते जाना सी रोना ते इस गलवा जूसबा कौन आख्या करेगा, हुण कौन मैनू जूसबा आखे, कौन मेरे कलेजे ठंड पावे। इन्हां दी बोलियां दी कदर करो, टुर जावन ना ते खुशियां भी खुशियां नहीं लगदियां, टुर जावन इंज लगदा जिवें आसमान तो इलावा सिर ते साया कोई नहीं। आरबे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने पाप मरे सिर नंगा होवे, वीर मरन कंड खाली, ए मावा बाज मोहम्मद बादशाह कौन करे रखवाली। मैं नचीर दे मुताले दे मुताबिक नबूवत और सहाबियत तो बाद जिन्हों जेड़ा भी मर्तबा मिले उहदे च मां दी दुआवां शामिल सन। मैं कहना ये चाहना कि मां दुआ करे ते पुत्र नबी नहीं बनता, मैं दुआ करे ते पुत्र सहाबी नहीं बनता। ये बाद जितने भी मरातब ते मर्तबे ने उन्हां च मां दी दुआ शामिल ना होवे ते कदे मर्तबा ते मुकाम नहीं मिलता, भावें सैयद ताबईन होवे। गल सुनावा तुसी ना भी सुभान अल्लाह बोलो, मगर मेरा पैगाम लाजमी लेके जाया जे। सरकार जदों हिजरत करके मदीना तैयबा आए ना, असर दी नमाज पढ़ी ते मेरे आका फरमाया आओ सहाबा जरा मदीने दी सैर करके आइए। मदीना तैयबा तो बाहर आके मशरिक वल चेहरा अनवर कीता, अपनी कमीज के बटन खोले, सीने तो कपड़ा हटाया, लंबे लंबे सांस मेरे नबी लै रहे, सहाबा वेखदे रहे। अगले दिन फिर असर दी नमाज पढ़ी ते मेरे करीम ने फरमाया आओ सहाबा मदीने दी सैर करके आइए। मदीना तैयबा तो बाहर तशरीफ ले आए, अपनी कमीज के बटन खोले, मशरिक वल चेहरा अनवर कीता, लंबे लंबे सांस मेरे नबी लै रहे, सहाबा वेखदे रहे। तीसरे दिन फिर मेरे करीम ने फरमाया आओ सहाबा मदीने दी सैर करके आइए। उस मुकाम ते खलो के मशरिक वल चेहरा, सीने तो कपड़ा हटा के मेरे आका लंबे लंबे सांस लै रहे। तीसरे दिन ना रहा गया ते हजरत सैयदना उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने अर्ज की, कमली वालिया इधर की है।
میرے کریم نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے. فرمایا اتھے آ کے کھلواں تے مینوں ٹھنڈیاں ہواواں عاشق ولوں آندیاں نے, مینوں رحمان دی خوشبو آندی ہے. صحابہ نے خیال آیا کملی والے تیرے پیچھے تن من دھن دیاں قربانیاں اساں لگائیاں, پتر اساں قربان کیتے, مکہ چھڑ کے مدینے اسی آگے. او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تو سونے پیار کری جانا ہے. عرض کی یا رسول اللہ کون ہے, کون ہے یا رسول اللہ؟ قولین دے والی نے فرمایا زعفہ دیاں راتاں جا کے گزر دیاں, اوتے دن روزے جو گزر دینے اونٹ چاہ اور دا یار دی سنت ادا ہو جائے. عرض کی تھی کملی والے ہو نشانی کی ہے, میرے آقا نے فرمایا صحابہ اوتے جسم سے برستی بیماری آ گئی. انہیں عرض کی تھی یا اللہ مینوں شفا دے دے. فرمایا سارے جسم سے شفا ہے, ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا جد لوگ حسد نے روندا ہے, جد لوگ روندے نے حسد ہے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں, آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں ہی اودیاں کر دے نے. عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ میرے آقا نے فرمایا او دی ماں بڑی بیمار نبی نہیں ہے, میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے. عرض کیتی سنیا او دا نام کی ہے؟ فرمایا او دا نام خواجہ اویس کرنی, او دا نام خواجہ اویس کرنی ہے. عرض کیتی یا رسول اللہ او کدے مدینے نہیں آیا, تسی کدے یمن نہیں گئے, ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو؟ فرمایا آنے والی امت نو دسنا چاہنا ہوں, اے نہ سمجھیا جے نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بہ جاؤ, مدینے خبر ہو جاندی. مدینے خبر ہو ہی جاندی. ادھر میرے آقا ذکر چھڑ کے بیٹھے, ادھر شامل حضرت خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے یمن چ گھر آندے نا. ماں اکھاں تو نبی نہیں سی, ماں دا نا سی بیدار بی بی. روز آ کے تے ماں دے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی وے خواہ. اینو کہندے جے ماں دی قدر. آج تے پتر نے بازار جانا ہوئے تے ماں نو پوچھ کے نہیں جاندہ, انہیں ویکھن نبی جانا تے پوچھ دا ماں کو لے. امی اجازت ہوئے تے نبی ویکھاں. ماں روز قدمت پھڑ گئی, پترہ تو میری کر لی اولاد ہے, تو ٹر گئی ہوں میں مر گئی, میں نو کون سنبھالے گا؟ نہ جاویں بے ویس پترہ. ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاندے. نوجوان ایک دن اونٹ چار کے کرے آئے, ماں دے قدم پھڑ کے رہی جا رہے. عرض کی تھی اماں اج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا. عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے, عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے, عثمان دی علی ہر ویلے یار دے کول بین دینے. عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاواں, آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنانا والے نے اپنا یار کنا کو سونا بنایا. پتر تے نا فرمان بھی ہوں تے ماما نو سونا ہی لگ دے تے جے ہو بھی فرما بردار. اماں نے قدمہ تو پھڑ کے سینے لگا لے تے ماں کہنے لگی رو نا, جا نبی ویکھیا. انہوں ہور کی چاہی دسی اٹھ کے دوڑے تے ماں کہنے لگی وے دو گڑیاں ٹھہری وے ویس پترہ.
میں نبینی نے سنیا کہ 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 ہی آندیاں لگ دینے تے دوڑ دا جاویں تے دوڑ دا جاویں نبی مل پہ تے ویکھاویں نہ ملے تے اڈیکی نہ پوندے پیری آ جائیں میں دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکا کر دیا خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا ٹرن لگے تے ماں دے قدم دبا کے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تو رو کے کہندنے اماں دعا کری سونا گھاری مل جاوے نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی مت یمن چ ٹرن لگے تو ادھر مدینے اما عائشہ فرما دیا سرکار اپنے حجرے چ باہر لے نکل گئے حجرے دے دروازے چ جا کے نبی پاک مڑ کے فرما دے عائشہ میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان آوے گا آوے تے انہوں جان نہ دے بھی منوں ویکھن آ رہا تے میں بھی انہوں ویکھن آئے اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی پاک باہر تشریف لگے نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے نالے مدینے والے آن دے نالے کہندے لیں کملی والے آؤ تیرا ویس پہ آیاں دائی عرض کر دے نہیں یا اللہ انی زندگی دے دے ایک باری تیرا ماہی بے خیال نوجوانہ دوڑ دوڑ کے پیرائیں جی چھلے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا میں جی دھوڑ پہ گئی جڑے بلے مدینہ دیاں دیواران نظری آیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آگے دیواران چم دینے مدینہ دی مٹی سینے نول مل دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دینے تو آڈی قسمت دوباری جاؤں انہا حباما میں جسا لیں دے جتھے میرا ماہی پہ اسا لیں دائے ٹورے ٹورے نبی کریوں دے حجرے دے باہر آئے بڑے عدب نہ دروازہ کھڑکایا اما یا جا فرما دیا کون ہے رو کے کہن لگے اما جی کچھ ہوا دے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما یا جا فرما دیا میں کتھوں آیا ہے کہن لگے اما جی یمن چو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باہر بھیجی آج نہ نبی دی دید کرنے آیا اما یا جا فرما دیا وے اونا والے آؤ وے نبی کریم تے گھر کوئی نہیں خواجہ ویس چیخا مارے کے رون لگی پئی عرض کی دیا اللہ ساری زندگی اٹھی کام کردہ رہے ہیں جامعہ گا نبی بیخ کے آواں گا آج کڑی غلطی ہو گئی میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی کی بہ جاؤ تھوڑی دیر اٹھی کلا نبی آ جان دینے عرض کی دی اما جی اٹھی کام کیویں پیچھے ماں پہ اٹھی کام کر دی عرض کی دی اما جی نہ بھلائی کوئی نہیں ذرا پردے جی ہو جاؤ میں جاندی واری بیڑائی بیخ جاؤں جتھے میرا ماہی وس جائے مایا شاہ فرما دیا میں پردے جی ہو گئی اندر ایک بکھڑیاں والا آیا او دے والا وچ ڈوڑے او دے پیراں وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں تو مدینہ لے روندا ہے فرما دیا دی حالت وے کہ میں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وس دئی ملنے آیا سٹر چلے آؤ کملی والے آؤ میں کچھ نہیں مانگدا ایکو عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری گنتی کر لیں گنتی کر لیں عائشہ فرما دیئے عائشہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تھے حضور اندر آگئے نبی پاک ہے جو حجرے چو ویخ کے فرما دینے عائشہ کوئی آیا سی عائشہ رو رہی عرض کی تھی سونیا تیرا کوئی اویس آیا سی میرے آقا فرما دینے کیویں دا سی عرض کی تھی سونیا پیرا میں چھالے
اونٹ دی کھل دا پھٹیا لباس والاں وچ دھوڑ کو درویش سے سونے لگدا کدھروں دوروں ہی آیا سی نبی پاک رون لگ پہ تے فرمایا واؤ نوالیا آپ ٹر گئے تے خوشبوئیں محمد دے بیڑے چھڑ گئے سرکار باہر تشریف لے آئے تھے میرے آقا فرمایا دوڑو صحابہ کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چوچ نکل گئے جے شام نہ پئی تے اویس گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تھی اماں کہہ دی کہ اویس آ گئے ہیں دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں لگ دے رو دیا ہی مر جانا اماں کہنے لگی بے ہویا کیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دیا میں تھوڑی دیر اڑیک لینا سی عرض کی تھی اماں اڑی گیا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاؤ اماں پھڑ کے سینے لا لیا ماں کہنے لگی رونا جے تم ماں دا ایڈا فرما بردار چپ کر ماں دعا دین دی ہے بے ویس ماں دی خدمتی کری جا تینو ماں دیا دعاواں نے سارا جگ نبی دیا گلا کرے گا نبی تیریاں گلا کرے جاؤ ویسا جگ تے رب جی دیا گلاں کر دائیو نبی تیریاں گلاں کرے گا کوئی کول رہ کے جادو گرے آکھے تے کوئی یہاں دوروں درجے لے جاندہ ادوں رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ یہ ہو سن جنہ نے ماں دیا خدمتہ کی تھی حضور کو پوچھے کہ یا رسول اللہ ویسے کرنی نے مقام کتھو لے فرمایا ماں دی خدمت جو بڑی کردہ ہے اتھے سجدیاں دی تے نمازاں دی تے روزیں دی گل نہیں فرمایا ماں دی خدمت کردہ ہے صحابہ تو بعد جدہ سب تو پہلا مقامی سید التابعین حضرت خواجہ ویسے کرنی دا مقام تے مقام کتھوں ملیا میرے نبی فرمایا ماں دی خدمت جو بڑی کردہ ہے بولے نہیں سبحان اللہ نوجوانوں ہر محفل چ نعرہ لگ دے نا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید جاؤ جا کے بابے فرید نو قبر تے پوچھو بابا جی اے پاک پتن دے دولا تے چشتیاں دے امام اے زہد الانبیاء یہ مقام کتھو لے ہر محفل چ فرید فرید پہ ہو دی آج بھی کو مراقبہ کرے تے قبر چو آواز آوے کہ لوگو پلا ہوئے اس ماں دا او ماں جنہیں بچپن چاہ کیسی فرید پتر نماز تے پڑھے آکار تے بچپن چرز کی تھی امی نماز پڑھئے تے کی ملد ہے ماں نو پتا سی انہوں شکر بڑی پسند ہے امی فرما دیاں پتر نماز پڑھئے تے رب شکر دیں دے اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھئے امی فرما دیاں فرید پتر تو وضو کرتے میں مسلح بچھاؤں مسلح بچھان دیا نالی ماں نے شکر دی پوڑی بنا کے نا تے مسلح دے نیچے رکھ دی فرید نے سلام پھیلے تے عرض کی تھی امی نماز تے پڑھئے پر شکر نہیں ملی امی فرما دیاں پتر جدو نماز پڑھئے نا تے شکر مسلح دے نیچے ہوں دی مسلح اٹھایا شکر ملی کھادی لطف آیا اگلی اذان ہوئی تے پھر آکھا امی نماز پڑھئے امی فرما دیاں تو وضو کرتے میں مسلح بچھاواں پوڑی بنا کے ماں نے مسلح دے نیچے رکھی اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا تسی بھی کر سکتے ہو جے کرنا چاہو نا پتر انجے نمازی بن سکتے ایک دن فرید بارو کھیل کے گھر آئے تھے آپ ہی مسلح بچھا کے نیت کرن لگے تھے امی فرما دیاں وے پتر فرید وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو آج بارو کر کے آئے جڑے ویلے فرید نے تکبیر تحریمہ کہہ کے اسرہ کر کے ہاتھ باندھے تھے ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا ماں سجدے جرو کے کہنے لگی یا اللہ جو ماں دی عزت رہ آج شکر نہ ملی کدرے فرید بے نمازی نہ ہو جائے اما سجدے جرو کے کہنے لگی ربا آج
मां दियां लाजां रखनियां ने। इधर फरीद ने नमाज पढ़ के मुसल्ला चुकिया, देखिया मुसल्ले दे नीचे शक्कर दा दरिया पिया चलदा है। अब दे के कहन लगी अम्मा आ की है। अम्मा दौड़ के आके बैठे आओ, अम्मी सीने लगा के कहन लगी फरीदा अगे मैं रख दी रही हूं अज ना रखी। पता चले पावे फरीद होवे। गौसे पाक नालों बड़ा वली तो कोई नहीं। पूछा गया सी गौसे पाक के मर्तबे मुकाम किथों ले। हालांकि गौसे पाक ने फरमा दे मैं 15 साल हर रात एक पैर ते खलो के एक कुरान पढ़िया। 15 साल दी हर रात एक कुरान पाक पढ़िया एक पैर ते खलो के। 40 साल बाबे ने फजर दी नमाज इशा दे वुजू नाल पढ़ी है। अपनी खंड 40 साल बिस्तरे नाल लगाई। पर जदों पूछया मरतबे किथों ले ते बाबा जी ने नमाज़ां दा जिक्र नहीं कीता, तिलावतां दा जिक्र नहीं कीता। पूछया गौसे पाक के मुकाम किथों ले जे। हर पीर दा उर्स साल बाद हुंदा है, गौस दी 11वीं हर जुमरात हुंदी है। ते पीरां दे उर्स मुरीद मनांदे ने, गौस दी 11वीं पीर मनांदे ने। क्योंकि पीरां दा फैज़ मुरीदां नूं मिलदा, गौस दा फैज़ पीरां ते मुरीदां सब नूं ही मिलदा। मुकाम ते मर्तबे वेख। पर पूछया गया बाबा जी मर्तबे ले किथों। फरमाया पलाओ वे अम्मी दा। ओ जेड़ी मां ने बचपन च आख्या सी अब्दुल कादिर पुत्रा मरनों मर जाए कदे झूठ ना बोली। फरमाया मां दे आखे लाके कदे झूठ बोलिया ही नहीं। अल्लाह मैनू अब्दुल कादिर नो गौसे आज़म बना देता है। मुकाम मामा दियां दुआवां। इतने बड़े इज्तिमा के अंदर मैं नौजवानों को आज सबक देना चाहना, जे दुनिया ते आखिरत दा कोई मर्तबा ते मुकाम लेना ना, अम्मी को ते अबू को सवेरे दुआ लेके टुरिया कर। सवेरे उठ के मां दे कदम ते अबू दे हाथ चुम काए नाच तेरी कंड कोई नहीं ला सकेगा। आ जेडे नौजवान यूनिवर्सिटीज़ विच पढ़दे ते शिकवा ना जिन्हां के अबू डांटदे बड़ा ने, अबू बड़े गर्म ने मिजाज दे। आ सूरज भी गर्म होंदा है, पर जिस दिन सूरज नहीं ना चढ़ना उस दिन क़यामत ही आ जानी। अबू भी थोड़े गर्म होंदा है, पर पुछो ना को जिन्हां दे टुर गए ने टुर जावन ना तो क़यामत आ जाती है। क़यामत आ जाती जिस दिन अबू टुर जावे। इन्हां दी कदर करे। मैनू बुखारा शहर की मां याद आ गई। नौजवान बच्ची की शादी हुई तो उन्हें अर्ज की अल्लाह मैनू भी पुत्र दे। कैसा मां का कलेजा रब ने बनाया। जिदा पुत्र है उन्होंने भी पुत्र नाल ही प्यार है, जिदा पुत्र कोई नहीं उन्होंने भी पुत्र नाल ही प्यार है। वो भी कहती पुत्र दे। ते रो के अर्ज कर रही है या अल्लाह जे पुत्र देवेगा तो ओदा नाम मुहम्मद रखांगी, तेरे मुहम्मद दे दीन दा आलिम बनावांगी। तुसी भी अपनी औलादा वास्ते नीयतां चंगियां रखिया करो। या अल्लाह पुत्र देवेगा नु हाफिज कुरान बनावांगा, आलिम दीन बनावांगा। और ना भी बनया तेनों कब्र च नीयत दा सवाब मिलदा ही रहेगा। अल्लाह बड़ा सोहना जिहा लाल दिता। मां बड़े चावां नाल पाल रही ते मां ने पुत्र दा नाम मुहम्मद रखिया। पर जब पुत्र टुरन फिरन दे काबिल होया ते मां दा ते कलेजा कंब गया, क्योंकि पुत्र ठोकरां खा खा के डिगदा। मां ने गौर किया ते पुत्र दियां अखियां ते हैं पर अखियां च नूर कोई नहीं। पुत्र नबीना है, पैदाइशी नबीना है। मां ने पुत्र नु ओथे बिठाया ते आप कमरे च जाके मुसल्ला बिछा के सजदे च सिर रख लिया। मां सजदे च रो के कहन लगी मैं मैदानी सी मंगिया, मैं ते मंगिया सी पुत्र देवेगा या नहीं बनावांगी।
آلہ اکھاں تو نبی نہ عرض کی آلہ لوگاں دا محتاج بن کے روے گا سجدے جماع کہن لگی روا تینوں اپنے محمد نور دا واسطے میرے محمدیاں کھاں دا نور دے روندیاں روندیاں ماں دی سجدے جی آنکھ لگی گئی ایک سونا جا بابا خواب چے آیا فرمایا بیٹی سر چک لائے اللہ تیرے پتر دیاں کھاں دا نور دے دیتا عرض کی تھی بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ جانے سر چکے وے کہ پتر دیاں کھاں دا نور آ گیا اے اوئی پتر ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی